دریا دے کنارے تے آپ نے اپنا ڈیرا لا لیا، ایک کلی بنا لی ککھاں دی۔ اللہ دے ولی نو کی لگے مکاناں نال ایک کلیاں بنا کے آپ نے اللہ اللہ کرنی شروع کر دتی۔ لوگ آپ دے کول آن لگ پے، جیڑا آندا سی اودی تقدیر بدلنی شروع ہو گئی۔ ایتھے تیرے لاہور شہر دے اندر کافراں دی حکومت ہوئے، اے بڑے بڑے اس وقت جادو عروج تے ساں۔ ایک جادوگر بڑا رہندا سی، او کہندا جی جڑے بندیاں نے گجر کی دوسرے کی آسے پاسے والے لوگ آؤ نہ ذرا جنہاں نے مجھاں دے تھڑاں چ دودھ نہ دیوے تے اون دے تھڑاں چ خون آنا شروع ہو گیا۔ آپ دی بارگاہ دے اندر آپ نے ویکھیا رنگ جو لانا سی لاہور نو، ایک مائی صاحبہ نے گڑوا دودھ دا چکیا ہے تے وڈیری ماں جا رہی۔ داتا صاحب پوچھدے نے ماں خیر کدے جاؤں؟ عرض کر دیے بابا جی میں دودھ دین چلی آؤ فلانے جوگی نو دودھ تے ساڈیاں مجھاں دے تھڑاں چ خون آن لگ پیندا۔ آپ نے فرمایا ماں دودھ اینا فقیراں نو پیا دے تے ساری زندگی مجھاں دے تھڑاں چ خون نہیں آوندا۔ ماں دیے بابا جی ویکھیا جے مروان نہ دیا جے، او کیونکہ اعتقاد بچیا پیا سی۔ آپ نے فرمایا مائیے پیا دے دودھ، میں وعدہ کرنا مجھاں دے تھڑاں چ خون نہیں آوے گا۔ مائی صاحبہ نے دودھ پیا تے گھر جا کے ویکھیا تے دودھ اگے نالوں وی برکت ہے، خون نہیں آیا۔ اونے اگلے نو دس، اونے اگلے نو دس، اونے دوجے نو دس، تیسرے نو دس، ایویں تماں پینیاں شروع ہو گئیاں۔ اللہ دا فقیر دریا دے کنارے بیٹھا ہے، جاؤں دے کول جڑا جاندا ہے او تے قسمت ہی بدل کے رکھ لیندا ہے۔ اللہ دے فقیر دی بارگاہ دے اندر ایویں لوگ آنا شروع ہو گئے۔ اس جوگی دا دودھ بند ہویا، جھوٹیاں دکانداریاں بند ہو گئیاں۔ پتہ چلیا رب دے قرآن دا فیصلہ ہے۔ اللہ فرماندا قل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا۔ او جتے حق آ جاوے اتھوں باطل نو نسنا ہی پیندا ہے، باطل آئے ہی نسن واسطے ہوندا ہی۔ اوے چھلیا تاں تے آنے آ پورے جگ دے اندر چشتیاں دی بان کھڑی ہے، اگر کوئی سانو غلط کر دے وے آئے ساڈے سامنے بیٹھ کے مناظرہ کرے گل کرے۔ اے بڑے بڑے چمونے مولوی بڑے بڑے پاکستان دے اندر رولا پاندے نہیں، اے چشتی انج دے چشتی انج دے چشتی انج دے، انہاں نو آکھو سامنے بیٹھ کے گل کرن، نال ہی انہاں دی ہوا نکل جاندی، ساری دی ساری ہوا ختم ہو جاندی۔ باہر بندیاں نو تے بڑیاں بڑیاں گلاں کر کے آکھن گے جی او فلانا کام انج کردے نے، فلانا انج کردے نے۔ ساڈا کام جیڑا شرع دے خلاف ہووے آن کے سانو کنوں پھڑ کے سمجھاؤ مولویو اسی نہ منیے تے سانو چشتی نہ آکھیا جے۔ شرع دے خلاف جویری رحمت اللہ تعالی علیہ آپ دی بارگاہ دے اندر جدوں پتہ چلیا اس جادوگر نو آندا اے کی بنیا، میرا دودھ مک گیا ہے، بیبییاں آنیاں بند، بندے آنے بند ہو گئی۔ اونے اپنے چیلیاں نو بھیجیا جا اوے چیلیا پتہ کر اے کون آ گیا ہے ساڈے راہ وچ، رکاوٹ کون بن گیا۔ او گیا تے اونے آکھیا لے استاد جی اوتھے تے ایک وڈا ڈیرا لگا پیا ہے، اوتھے تے ڈیرا پیا پکدا ہے تے ساری دنیا تے اوتھے چکی بیٹھی ہے۔ او بابا ایک بیٹھا تے اون دے کول میں دنیا ہی دنیا کی کچھ تے آپا سارے ایتھے پھسے پئے ہاں، ساڈے کول کنے اون دینی کچھ ہے۔ آندا چل آپا مقابلہ کر لینے ہونے، گل ہی کوئی نہیں، تیرے پیر دا بھی کوئی مقابلہ کر سکدا ہو بھئی، شیطان دا مقابلہ صرف اللہ دا فقیر ہی کر سکدا ہے، بولنا خیر ہوئے۔ میرے علی حجویری سرکار رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ دے اندر جوگی آیا ہے، آن کے آکھدا سونیا تو ساڈا دودھ رکھ لیا، اینے بندے اپنے قابو کیتی بیٹھے ہیں، تو مینوں جاندا نہیں، میری طاقت نو نہیں جاندا، اون دے کول شیطانی طاقت سی۔ داتا علی حجویری سرکار کہندے نہیں اوے شیطانی طاقت تیرے کول ہے کی کر سکنا ہے؟ آندا میں بڑا کچھ کر سکنا۔ آپ نے فرمایا کر کی کرنی؟ آندا میں ہوا وچ اڈاں گا، مینوں اڈنا آوندا ہے، مینوں اڈنا آوندا ہے۔ داتا صاحب دی بارگاہ وچ بیٹھے ہیں، آپ دے درویش بیٹھے نہیں، عرض کردا ہے میں اڈ لینا۔ اڈے آپ نے فرمایا اڈ ذرا وہا کیویں اڈنا ہے؟ اونے اڈنا شروع کر دیتا، اڈدیاں اچا چلا گیا ہے۔ داتا صاحب نے فرمایا ہن مرید حیران پریشان ہو گئے بھی پتہ نہیں ہن اج
ساڈا پیر متا ہار نہ جاوے او میں کہ چلیا جنوں رب طاقت او میں کہ چلیا جنوں رب طاقت دیندا اے او شیطانی طاقتاں کولوں ہردا نہیں اللہ وحدہ لا شریک مولا سونے دیاں طاقتاں رب جنوں طاقتاں دے دیویں او ہرن والے پاسے نہیں جے جاندا داتا علی حجویری نے فرمایا اپنی لکڑ دی کھڑاؤں شریف دی جُتی شریف اونوں حکم دتا جا اینو تھلے لا لیا اے متا اوتا ہی نہ نکل جاوے آپ دی جُتی اُڈ پئی دوویں پیر اُڈنے نہیں جاندیاں جا کے کوند ادھروں سیرے چ ادھروں سیرے چ ادھروں سیرے چ جُتی کٹنی شروع کر دتی ہے کٹ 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 کے اوندا سر تے تھلے آن مارے جدوں منہ پرنے تھلے ڈگے تے ہاتھ جوڑ کے آندا سونیا مینوں کلمہ پڑھا دے میں تے سمجھیا سی کہ اڈنا بڑا کمال ہے اڈنا بڑا کمال ہے جویں اج دے مولوی تے پیراندے نے جہاز بنا لیا انگریز نے بڑا کمال کر لیا میں کہ انی دیا اے کمال نہیں اگر اڈنا کمال ہوندا میرے داتا علی حجویری دی جُتی اڈ گئی اے اڈنا کوئی کمال نہیں مت اینو کمال سمجھ لویں اویا عرض کرنا پیا میرے داتا صاحب دی بارگاہ جاندا سونے آئی مینوں پتہ لگ گئے مینوں بڑا کمال سمجھدا سا میں ساری زندگی اس اڈن تے محنت کر چھڈی ہے بڑا کمال سمجھدا سا اج پتہ لگیا ہے فقیراں دیاں جُتیاں اڈ پیندیاں نے مینوں کمال سمجھدا سا تہاڈی جُتی نے دسیا اے اڈنا کوئی کمال نہیں اڈنا کوئی کمال نہیں اوے سید اسماعیل شاہ بخاری رحمت اللہ علیہ دے اتوں جہاز لنگیا وے اتوں جہاز گزریا وے آپ دا مرید ایک نال جاندا پیا سی اون دے دل وچ خیال آیا انگریز بڑے سیانے بن گئے نے انہاں جہاز بنا چھڈے نے او اڈن لگ پئے نے اوے پیر نے اپنے مرید دا دل پڑیا لگیا جاندا ایک لالی مری پئی سی لالی دے پنجرے تے اپنی تسبیح لائی اے لالی اڈ کے درخت چلی گئی آپ نے فرمایا کی پیا سوچدا سیں اڈنا کمال اوے چلیا اڈنا جنے جس رب نے اپنے دشمناں نو اینا کچھ دتا ہے اونے سجنا نو کی کچھ دتا ہونا ہے